تینوں ابراہیم دا دنبا یاد ہے، تینوں نبیان دے سلطان دا مسواک یاد ہے جو جیب وچ رکھ دیں تے جنی گردن چم چم کے روندا ہا، جس دھی دے ہاتھاں دے بوسے دے کے روندا ہا، تینوں حسن و حسین دی مظلومیت بھول گئی ہے۔ اور اسے واسطے میں ادارانا خدا تینوں لے جائے مدینے، ہائیں جالی چم دے نہ حاجی شیعہ یا سنی، سپاہیاں تو چوری کوشش کر دیں چم نہ سکا تا ہاتھ لگ ونجے، تا نہیں دین دین میں نہیں دین دین شرک شرکیہ دین توہین ہی کر دین، مگر واتی آج دا کلمہ پڑھنا اللہ سکتا بدوں دے جو میں جالی چما، میں ادا ہو جالی چمنا اپنے واسطے اعزاز سمجھن والا، کدا تنہائی اجبے کے سوچے نہ اے جالی نبی لوائیے، نہ نبی حکم دیتے، نہ نبی دے بدن نال مسے، ہاں نسبت ہے جو قبر نبی دی جالی ہے، انہوں چمن واسطے تو توہین برداشت کرنے، تانے برداشت کرنے، اے جالی چمے ضرور، مگر اس حسین نو نہ بھلائیں جنہوں چم دیا نانا نہ تھکدا۔